مینو چھڈ دیتا وے اللہ سونے اب تسی مینو نہ چھڈیا جے جدے تو اللہ دور ہو جاندے نے بندہ رسوا ہو جاندا جے جنوں میرا رحمان چھڈ دے وے بندہ کسے قابل نہیں جے رہندا جنوں بادشاہ اپنی رحمت تو دور کر دے وے بندہ رول جاندا جے دعا کریا کر سارے رشتے چھوٹ جاون اللہ اپنی محبت دے اندر سانو رکھے اللہ تسی مینو نہ چھڈیا جے فرمایا سونیا پریشان نہ ہوویں اسی تینوں چھڈنا ہوندا اسی والضحا دا چہرہ عطا نہ کر دے اس پوری دنیا دے خطے دے اندر جتھے ساڈا نام لیا جائے گا اوتھے کملی والیا تیرے نام دا بھی ذکر کیتا جائے گا حضرت درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا سونیا پریشان نہ ہویا دے اور لوگو جدو بندہ دکھی ہوندا وے جدے دل تے بیتیاں ہوندیاں نے اوہی جاندا وے انج میرے آقا کھڑے نے تے اتبا بے ایمان نے گندی اوجڑی لے آ کے میرے نبی دی کمر تے سٹھ دتی ہے آقا سجدے دی حالت دے اندر نے او دیاں گلازتاں میرے نبی دے پاک جسم تے پہ رہیاں نے میرے ابیرہ حضرت عبداللہ بن مسعود نے ویکھیا وے قد چھوٹا اوجری لاندے نے اوجری نہیں لاتھ دی عبداللہ او نہ گلیاں وال جا رہے نے جنہ گلیاں دے اندر میرے نبی دی بیوی دا کھارے جا کے دروازہ کھڑکایا آکھیا اماں جی امام نبی پاک تے اینا گندیاں اوجریاں سٹھ دیتیاں نے اے آواز سیدہ فاطمہ دے کنہ دے اندر پہ جان دیئے اے نوجوانوں مسلمانوں پتہ جنم بیٹیاں دے کولوں ماں باپ دا صدمہ ویکھیا نہیں جے جاندا اے بیٹیاں دے کولوں ماں باپ دا رونا ویکھیا نہیں جے جاندا اے سسرال اندر بھی ٹر جاون اوتھے بھی آندیاں نے اللہ جتھے میرے باپ دا پیر ہووی اللہ اوتھے ہی خیر ہووی اے دعا کریا کر اللہ کسے ماں باپ نو بیٹیاں دا دکھ نہ ویکھنا پہ جاوے اے جدو بیٹیاں رو کے ماں باپ دے گھر آوندیاں نے ماں پہ آمدیاں تے نیندراں اٹھ جاندیاں میں رب دا واسطہ دے کے کئی ناواں اے خوشی دے موقع تے اپنے بیٹے نو سینے نال لام تو پہلا اپنیاں بیٹیاں نو مل کے پیار کریا کر اے پرانیاں ہوندیاں نے ایک نہ ایک دن نہ اپنے گھر دے اندر ٹر جانا ہوندا وے تے کئی ایسیاں بیٹیاں نے سسرال والے ایک دن دے اندر 70 دفعہ انہاں دا دل توڑ کے رکھ دیندے نے آقا علیہ السلام سجدے دے اندر تے عبداللہ دی آواز سیدہ فاطمہ دے کناں دے اندر پہ جاندی ہے اے مکے دیاں گلیاں دے اندر سیدہ روندیاں روندیاں بیت اللہ دی طرف آ رہیاں نے آئے میرے بابا تے ظالم ظلم کر دینے آئے میرے بابا نو پریشان کر دینے اینا طائف اندر میرے بابا دا خون بہایا اینا میرے ابو تے بڑے ظلم کیتے نے ظالمانے اینج آئیاں نے بیت اللہ دے سامنے یارو ذرا تصورات دی دنیا چو سوچے آرے اینج بیٹی سامنے کھڑی ہے تے باپ دے ظلم ہو رہے آوے تو انو رب نے دیاں دیتیاں نے اینام دا پیاری وکھرا ہوندا دے اے ماں باپ تے زیادتی بیٹیاں برداشت نہیں جے کر دیاں اللہ زنو دیاں دیتیاں نے اللہ بیٹیاں دے نصیب بھی چنگے بنا دے وے اللہ ساڑیاں بیٹیاں راب دا ویلا اللہ کسے ماں باپ نو بیٹیاں دا صدمہ ویکھنا نہ پوے اے جون دے جی مر جام دے نے ماں پہ جنہ دیاں بیٹیاں پریشان ہوندیاں دے میرے ابیرہ میرے آقا دی بیٹی کھڑی ہے نا جلدی نال اپنے بابا تو اوجری لام دیئے اپنے ابو دا جسم صاف کر دیئے تے بار کافر ہس دے پینے اینج ہاتھ چوک دیئے اللہ زونے اینا ظالمان دے ہاسے کھول اللہ اینا ظالمانوں برباد کر دے میرے بابا نو رولام دینے نوجوانہ غم زدہ ہو میں نا
ایویں کسے دے دروازے تے نہ جایا کر تیرے گھر دے اندر بیٹیاں ہیں نے نا انہاں دے چھوٹے چھوٹے ہاتھ اٹھا دیا کر تیرے کول اپنا مکان کوئی نہیں قرضہ بڑا کاروبار کوئی نہیں ہر ویلے غم دے اندر ہر ویلے رزق دی پریشانی دے اندر گھر دے اندر بیٹی موجودی انہوں پیار کر کے مسلے تے بٹھا دیا کر اے دے ہاتھ اٹھا دیا کر آکھیا کر میری یہ بیٹی اب دعا کرنا اللہ تیرے ابو دے حالات بدل دے وے اللہ ساڑے کر دے حالات بدل دے وے اے تیاں جدو ہاتھ چوک دیاں دے میرا رحمان خالی نہیں جے موردہ بیٹیاں دے ہاتھ چکیاں دی رب بڑی لاج رکھ لیندہ دے بیٹیاں دیاں دعاں رب رد نہیں جے کردہ اے تے ماں باس باپ بیمار ہوئے اس بیٹھلام دیاں نکرام دے اندر بے کے دعاں کر دیاں نے اللہ میرے باپے نو شفا دے دے اللہ میرے ابو نو ٹھیک کر دے انہاں نو پتہ ہے ساڑے ناز اٹھان والا باپ انہاں نو پتہ ہے ساڑے منہ جو گل نکلی پوری کرنے والا صرف باپ باپ تو بڑا کوئی محافظ بھی نہیں جے ہوندہ اینج بیٹیاں رو رندیاں نے اینج اپنے ابو تو گندی اوجری لائیے نبی پاک دا جسم صاف کر دیے سامنے کافر پہ ہس دینے اینج ہتھا نو اٹھایا سیدہ فاطمہ میں ہتھا نو اٹھایا وے آکھیا اللہ انام دے ہاسے برباد کر دے اللہ میرے ابو نو کدی تانے دین دینے میرے بابا تے ہر ویلے غم دے اندر ہی رہن دینے اللہ انام دے ہاسے کھولا لوگوں بدر دا مقام بدر دی جنگ ہوئیے اللہ نے اینا سارے آنوں برباد کر کے رکھ دیتا وے بیٹیاں دیاں دعاواں اللہ رد نہیں جے کردہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا نا بیٹی دعا نہ کری اللہ تیاں دی ہاتھ چکے خالی نہیں موردہ میں بد دعا کرن واسطے نہیں آیا میں تے دعا کرن واسطے آیا ماں میں تے معاف کرن واسطے آیا ماں لوگوں اسے واسطے رب کہیں دینے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ اسے واسطے میں کہنا ماں وہ نبیوں میں رحمت لقب پانے والا مراد غریبوں کی بھر لانے والا وہ اپنے پرائے کا غم کھانے والا مصیبت میں لوگوں کے کام آنے والا حضرات و لوگوں نبی پاک علیہ السلام تھے جدوں توحید دا اعلان کیتا بڑے بڑے غم آئے میرے نبی تھے اور لوگوں اے اللہ دی وحدانیت دا جڑا بندہ ذکر کردہ اللہ پاک اس بندے نو بڑیاں عزتہ عطا فرما دیندے نے اسے واسطے میں کہنا ماں اول حمد ثنا الہی جو مالک ہر دا اس دا نام پکارن والا کسے میدان نہیں ہردا تیرے نام تو شروع کی دیئے گل مولا تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرا اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اسا کیتیاں کوششاں ساریاں نے جنہ دار مولا تیرا چھڑ دیتا ہے انہاں جتیاں بازیاں ہاریاں نے انشاءاللہ پھر کدی موقع ملیا گفتگو ہوئے گی پھر انشاءاللہ سناواں گے اللہ آگے دعا ہے اللہ تو اڈا سب دا بیٹھنا قبول فرمائے